میں نبی دے ذکر دا صدقہ ہے اتو صرف چاول تے روٹی کھا کے نہ ونجن رحمت نال جھولیاں بھر کے ونجن فرمایا اسا اس دوا کھلایا کیمیکلوں فرمایا جے نشان ہے وما ارسلناک الا رحمت للعالمین اچھا کو سبحان اللہ جیندے رہو جیندے اچھا والا کو سبحان اللہ اللہ توالی جوان سبحان اللہ حضور دا غلام جتنا ہی بیٹھو گے نا تے حضور دا ذکر ہوئے نبی دے ذکر وچ خدا تبارک و تعالی خالی نہیں ملندا رحمت نال جھولیا سبحان اللہ سبحان اللہ جل جوان کو کھل کے گھر گئے سبحان اللہ سبحان اللہ آکھن لگا ہن میں منجی تے نہیں میں ٹردا ویساں جڑے بندے آدے پیان ہن مویا دی لاش آسی یا موئے دی خبر آسی او جوان جل گئے سولر چیک کریں